درویش کامل میاں محمد بخش صاحب فرماندے نے ٹر گئے یار محبتاں والے نال ہی لے گئے ہاسے دل نہیں لگدا یار محمد تے جائیے کیڑے پاسے دل نہیں لگدا سرکار نو ویندے نے سائیں نظر نہیں آوندے بھائی عشق شاہی جدو ہو جائے پھر انج ہی کردا ہے تانوں ایک مثال دینا تاکہ تسی توڑ پڑ جاؤ یہ ممبر تے ذرا بڑی محدود زبان استعمال کرنی ہوندی ہے رسول اللہ دی سیکھ تو ساڈے پنجاب دے دریا تے کوئی حاجی نو عشق ہویا اس نو راتی پتہ لگا گھڑا بھی کچا ہے تے دریا بھی چڑھیا ہے تے موسم بھی خراب ہے لیکن او رکیا نہ تے جے کچے چینی طاقت ہے پتہ نہیں سچی ہے کوڑی ہے گل بنی ہے نا تے جے کچے چینی طاقت ہے تے جے عشق ہوئے آمنہ دے لال دا تے بھائیہ ہوئے بھی پکا تے تسی ہو دی قوت دا اندازہ لگا سکتے ہو باؤ قوت ہو دیچ کتنی عزیزان من گرامی قدر احباب میاں صاحب فرمانے نے ٹر گئے دلدار دلا دے وطنوں چکی مہارا خالی بستی نظری آوے کنڈ کی تی جدو یارا